پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ گزرے 76 سالاں تے زیادہ عرصے تھیں بھارتی فوجی آزادی دے نال کشمیریاں دی زندگیاں دے نال کھیڈ رہے ہیں۔ بھارت کشمیریاں کو سزا دینے دے واسطے ریاستی دہشت گردی کو سرکاری پالیسی دے طور دے استعمال کر رہا ہے۔ مودی حکومت اقتدار وچ آنے تھی بعد کشمیریاں دی آزادی انہاں کولوں کھسنے دے واسطے ہر طرح دے ظالمانہ ہتھکنڈے استعمال کر رہی ہے۔ کشمیریاں دے اوتے بھارتی جبر ہر گزردے دیہاڑے دے نال بدتا جا رہا اور آخر اقوام متحدہ کو نیند تھے بیدار ہونے میں کتنی دیر لگ سی۔ اقوام متحدہ کو اس سمجھنے دے واسطے اور کتنے کشمیریوں کو اپنا خون دینا پیسی کہ بھارت کو کشمیر وچ انہاں دی ظالمانہ پالیسیاں دا حساب دینا ہو سی۔ جموں کشمیر دا تنازع جنوبی ایشیا وچ کشیدگی دی بنیادی وجہ ہے اور بھارت کشمیریوں کو انہاں دا ناقابل تنسیق حق خود ارادیت دینے تے منکر ہو رہا ہے، جس دی ضمانت اقوام متحدہ دی سلامتی کونسل سن اپنی قرارداداں دے وچ دتی سی۔ 10 لاکھ تے زیادہ بھارتی فوجیاں دی تعیناتی دے نال کشمیر دنیا دے سب تے زیادہ فوجی جمع والا علاقہ بن گیا ہے۔ تنازع کشمیر دا حل صرف اقوام متحدہ دی متعلقہ قرارداداں وچ موجود ہے۔ کشمیر دے سیاسی مستقبل دے بارے وچ اقوام متحدہ دی اپنی قرارداداں دے اوتے عمل درآمد وچ ناکامی دا نتیجہ براہ راست خطے دے عدم استحکام دی صورت وچ نکل رہا ہے۔ اقوام متحدہ دی طرف تے مزید تاخیر تھے بھارت کو کشمیریاں کو دبانے دے واسطے مزید حوصلے ملتے ہیں۔ اقوام متحدہ مقبوضہ جموں کشمیر وچ جو کچھ ہو رہا ہے اس دے اوتے اپنی خاموشی توڑے اور مزید تماشائی نہ بنے۔ اقوام متحدہ دی قرارداداں دے مطابق تنازع کشمیر دے حل تک جنوبی ایشیا وچ امن کسی بھی صورت وچ نہیں آ سکدا۔ کشمیریاں دے خون دا حساب لینے دے واسطے اقوام متحدہ کو عملاً کاروائی کرنا ہو سی۔ تمام باشعور انسانوں کو مقبوضہ جموں کشمیر دے مظلوم لوکاں دی حمایت وچ آواز چانی پیسی، کیونکہ کشمیریاں دی حمایت وچ اٹھنے والی ہر ایک آواز تے ظالم کو ضرور احساس ہو سی۔ مظلوم کشمیریاں دی حمایت انسانیت دی حمایت ہے۔ یہ وقت ہے کہ اقوام متحدہ کشمیر دے اوتے اپنی قرارداداں دے اوتے عمل درآمد کرائے اور عالمی برادری کشمیریاں کو مودی حکومت تے حملوں تے بچانے دے واسطے اپنا کردار ادا کرے۔